چند طلوع ہو جاتا ہے. چند رات نو چڑھتا ہے کہ دن نو؟ ٹھیک ہے. ستارے بھی چمکتے نے، کہکشاں ہوندے نے. جدوں پہلی رات دا چند ہوندا ہے نا چھوٹا، ادوں نوں کہندے نے ہلال. اسی طرح دوسری رات دا چند بھی ہلال، تیسری رات دا چند بھی ہلال. تے اے ہلال جدوں تھوڑا جہا وڈا ہو جاتا ہے، یعنی تیسری رات تو بعد تو لے کے 13ویں رات تک، ادوں انہوں کہتے ہیں قمر. تے قمر تو بعد ایک ہور رات ہوندی ہے، انہوں کی کہتے ہیں 14ویں رات. اسی طرح ہے نا، ادوں چند دی روشنی زیادہ ہوندی ہے، ادوں پھر انہوں کہتے ہیں بدر. ادوں چند تے فل عروج ہوندا ہے، چند فل جوان ہوندا ہے. ادا رات تے راج ہوندا ہے، دنیا ساری ستی ہوندی ہے. وہ پھر کٹنا شروع ہو جاتا ہے، پھر قمر بن جاتا ہے. گھٹتا گھٹتا اینڈ تے آ کے وہ چھوٹا جہا رہ جاتا ہے. تے ادوں انہوں کہندے نے بازغ. رات نو چند دا راج وہ باویں جس شکل بھی ہوئے، ہلال ہوئے، قمر ہوئے، بدر ہوئے، بازغ ہوئے، تے دن نو نا با ٹھیک رہ دو. رات نو قمر دا راج، چند دا راج، ستاریاں دا راج. تے جدوں رات مک جاندی ہے، فجر ہو جاندی ہے، تے ستارے بھی گئے تے جناب چند نوری بھی گئے. تے پھر کدا راج شروع ہو جاتا ہے؟ کیوں بھائی؟ سورج تھا. کیونکہ جدوں سورج طلوع ہو جائے، نہ چاند دی روشنی کم کر دیے تے نہ ستاریاں دی روشنی کم کر دیے. ہون آ گیا سراج. اسی طرح میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو پہلے نبی آندے رہے آندے رہے آندے رہے. 1,24,000 نبی آئے. انہاں اندر نبی بھی، رسول بھی، اولو العزم بھی، صفی اللہ بھی، نجی اللہ بھی، خلیل اللہ بھی، ذبیح اللہ بھی، خلیفت اللہ بھی، صدیق اللہ بھی، کلیم اللہ بھی، روح اللہ بھی. اپنے اپنے دور سارے نبی راج کرتے رہے. انہاں دیاں نبوتاں دا سکہ چلدا رہا. تے او جدو راج کر کے چلے گئے تے پھر ایک آ گیا آخر تے جنہوں کہندے نے سراج. کیوں جی مثال سمجھ آ گئی کہ نہیں؟ آخر تے آ گیا جنہوں کہندے نے سراج. جدوں سراج آیا نا سورج تے آدم ہوری جواب دے گئے. ہاں جی، نوری ابراہیم دی نبوت ختم، موسیٰ عیسیٰ سارے نبیاں دی نبوت ختم، انہاں دیاں روشنیاں ختم. ہن کون روشنی پھیلائے گا دنیا اندر جنہوں محمد کہتے ہیں؟
ہن دنیا تے راج او دا ہوئے گا، سکہ او دا چلے گا جنوں کہندے نے محمد۔ محمد دے ہوندیاں کسے نبی دا سکہ نہیں چل سکدا۔ ایمان نال دسو او دے ہوندیاں کسے غیر جھوٹے نبی دا سکہ چل سکدا ہے؟ اسی چلن بھی نہیں دینا۔ ویکھو نا، چند تے دور دی گل ہے، ستارے تے دور دی گل ہے، سورج چڑھیا ہوئے کوئی بندہ موم بتی بالے، لالٹین جلائے، دیوا بالے، انہوں کی آکھو گے عقل مند ہیں؟ انہوں کی آکھو گے سیانا؟ وہ دانائے، وہ دنیا دا وڈا کھچے۔ ہر بندہ کہے گا دن دے 12 بجے نے، سورج اپنی تابانیاں اپنی جوانیاں وکھا رہا ہے اور چگلا جیا تو ڈیوا بالی پھرنے، تو تے کھچے۔ آمنہ دا لال آ گیا دنیا تے، ختم نبوت دا تاج پہن کے آ گیا ہے۔ مرزیا اسی چبلا کہ تیری موم بتی پیچھے لگ جائے گی، اسی کھچاں اور تو تے کھچ ہے، تو تے چبل ہے۔ تیری تے قسمت ہی پیڑی ہے، تیرا تے خاندان ہی کچھ چبلا دا ہے، تے اسی کو بے وقوف ہاں بھئی ایڈا وڈا سورج چھڑ کے تے مرزے پیچھے لگ جائے گی۔ ساڈا او نبی ہے جن اللہ نے سراج آکھے ہے، ذرا سبحان اللہ کہو نا، سراج۔ کیوں بھئی ان سراج نے ہوندیاں نہ موم بتی دی لوڑے، نہ بلب دی لوڑے، نہ ٹیوب دی لوڑے، نہ کسی ڈیوے دی لوڑے، نہ تارے دی لوڑے، نہ چن دی لوڑے، تے میرے محمد دے ہوندیاں مرزے دی لوڑ نہیں۔ صلی اللہ، سراج آ گیا ہے۔